حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سبنا دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، علی کل شیء قدیر، یفعل ما یشاء، علیم حکیم، بڑا ہی بریک بین اللطیف ہے۔ درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے واسطے جنہاں نو اللہ پاک نے ساڑے واسطے بہترین رہنما، رہبر اور معلم بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا۔ حضرات و حاضرین، اس دنیا کائنات دے اندر ہر انسان دی دلی خواہش ہے میرا کوئی اچھا تعلق ہوئے، دوستانہ ہوئے، یارانہ ہوئے۔ یقیناً اسلام اس چیز دی ترغیب دلاندا ہے اچھی دوستی، اچھا تعلق اور اچھی صحبت ایک مومن مسلمان دی ہونی چاہیے۔ صحیح بخاری دے اندر حدیث ہے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر اچھے دوست بناؤ گے تو اچھے بن جاؤ گے، برے دوست بناؤ گے برے بن جاؤ گے۔ اچھی دوستی ضرور اثر انداز ہوندی ہے اور بری دوستی بھی ضرور اثر انداز ہوندی ہے۔ فرمایا جی میں ایک بندہ خوشبو بیچن والے دے کول کھڑا ہو جائے، خوشبو نام ہی خریدے نا تے کم از کم خوشبو سنگن واسطے ضرور مل جاندی، فائدہ ہوندا ہے۔ حضرات ایویں آپ نے فرمایا کوئی بندہ پٹھی وچ اگ جلان والے دے کول کھڑا ہو جائے، اگر کوئی کم نہ کروائے اینا نقصان ضرور ہوندا ہے، چنگاڑیاں اور دھواں اودے تے پیندا ہے۔ فرمایا دوست دے ایمان تے ہوندا ہے، اگر تسی کسے بندے نو جان نہ ہوئے، پہچان نہ ہوئے تے او دے دوست نو ویکھ لو، او دا یارانہ، او دے تعلق اور او دی صحبت نو ویکھ لو، او دی قربت نو ویکھ لو۔ اس دنیا کائنات دے اندر او کڈے خوش نصیب لوگ نے جنہاں نے تمام تر دنیا دیاں آسائشاں نو چھوڑ کے یارانہ لگایا ہے تے رب دے نبیاں نہ لگایا ہے، اور خاص کر کے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دوست اور یار، آپ دے ساتھی۔ حضرات صحبت اور تعلق ہی ایسی چیز ہے جیڑی کہ انسان نو زمین تو اٹھا کے آسمانہ تک لے جاندی ہے، اور اے تعلق ہی ایسی چیز ہے جیڑی کہ آسمانہ تو زمین دیاں گہرائیاں وچ دے مار دی۔ تعلق اچھا ہوئے، یار نیک ہون، رشتہ داری چنگی ہوئے، حضرات انسان دنیا آخرت دے اندر مار نہیں کھاندا۔ نیک لوگاں وچ بہ کے بندہ نیک بن جائے، اچھے لوگاں وچ بہ کے بندہ اچھا بن جائے، وہ کیویں مار کھائے گا؟ آؤ نا میں دساں کہ اے تعلق اور اے دوستی اور صحبت اور قربت کتنی بڑی عظیم چیز ہے۔ اے تعلق ہی نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو مقام دین والی چیز ہے۔ حضرات پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے میں عام تاجر عام کاروباری انسان ساں، نبی پاک دے تعلق دی وجہ تو، آپ دی دوستی اور قربت دی وجہ تو اللہ نے رفیق بھی بنا دیتا ہے تے نبی دا صدیق بھی بنا دیتا ہے۔
پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی زمانہ جہلیت دے اندر جیڑے کہ پوری گنتی نہیں گن سکدے کہندے میں اونٹاں دا چرواہا ساں جدو نبی پاک دا یارانہ ملیا آپ دی دوستی آپ دا تعلق ملیا حضرات و حاضرین اللہ نے ادھی دنیا دا حکمران بنا دیتا اور یاد رکھے آجے پھر عمر دی خواہش ہوندیے زبان تے بھی الفاظ جاری بعض اوقات نہیں ہوندے آسمانہ تو اللہ قرآن بنا کے نازل کر دیں دے قرآن پاک دے اندر 18 مقامات ایسے نے کہ پیارے عمر دی خواہش سی اللہ دے نبی جی اے کم اہی ہونا چاہیے دے اللہ نے اوویں ہی قرآن بنا کے نازل کر دیتے اے مقام نبی دے تعلق دی وجہ تو ملے ہے پیارے عثمان ایک زمیندار انسان سن حضرات اللہ پاک نے نبی دے تعلق دی وجہ تو نبی دے دورے داماد بھی بنا دیتا ذنورین بنا دیتا اور حیادار بنا دیتا قریشیاں دے نوجوان ہور بھی بتیرے سن لیکن پیارے علی نو اینا مقام کیوں ملیا نبی پاک دی دوستی اور تعلق دی وجہ تو اللہ نے اسد اللہ بھی بنا دیتا حیدر کرار بھی بنا دیتا حضرات حضرت خالد ابن ولید بڑے خوبصورت نوجوان نے اور بھی بڑے نوجوان نے لیکن پیارے خالد اتنا مقام کیوں پا گئے نبی پاک دی دوستی اور تعلق دی وجہ تو اللہ پاک نے سیف اللہ دا لقب عطا کر دیتا جنہیں جنہیں میرے حضور نو تکیا ہے کوئی مشرق تو آیا ہے کوئی مغرب تو آیا ہے کوئی شمال تو آیا ہے کوئی جنوب تو آیا ہے کوئی روم تو آیا ہے کوئی فارس تو آیا ہے کوئی کالے رنگ دے کوئی گورے رنگ دے جنہیں میرے سونے نبی دی غلامی اختیار کر دیتی ہے حتیٰ کہ واہ بلال میں تیرے مقام تو قربان جاواں لکھ لکھ باری جان قربان ہو جائے منڈی دے اندر کالے رنگ دے بلال دا کوڈی مول کوئی نہیں جدو نبی پاک دی دوستی ملی ہے نبی پاک دی غلامی ملی ہے او بلال چل دے زمین تے نے قدمہ دی آواز رب دی جنت وچ سنائی دے رہی یہ نبی پاک دا تعلق ہے میں سمجھنا حضرات و حاضرین جامعہ مسجد عائشہ دے اندر جناب عزت مآب حاجی عطا الرحمن صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی مدس اللہ العالی اللہ انہ دی عمر اندر برکت فرمائے انہ دی دعوت تے تشریف لے آن والے ہو آؤ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تانوں کامیابی دا راز دسنا چاہنا کہ دنیا آخرت دے اندر اسی کامیاب کیویں ہوواں گے میں سمجھنا نبی پاک دے دور دے اندر کامیاب اس تو وڈا خوش نصیب کوئی نہیں حضرات جنوں نبی پاک علیہ السلام دا کلمہ بھی مل گیا ایمان دی حالت اندر سونے محبوب دا دیدار بھی نصیب ہو گیا جاؤ دنیا تے کوئی ایسی طاقت لے کے آؤ کوئی ایسا شخص لے کے آؤ کوئی ایسی ذات لے کے آؤ کوئی ایسی ہستی لے کے آؤ کہ میرے نبی دے ایک صحابی دا ایک لمحہ ایمان دی حالت دی اندر نبی وال دیکھنا کہ وہ مقابلہ کر جائے میں سمجھنا تمام اس دنیا دے کھیتوں کھلیان بھیڑ بکریاں سونے چاندی کوٹھیاں بنگلے جناب تمام تر بینک بیلنس خزانے جمع کر لے جان میرے نبی دے کسے ایک ادنے یار دے اس لمحے اور گھڑی دا مقابلہ نہیں کر سکدے کہ کلمہ بھی نصیب ہویا ہوئے تے انج کر کے اکھیاں میرے نبی دے یار نے حضور دے سونے چہرے وال اٹھائیاں ہومن اس لمحے دا کوئی دنیا دی طاقت مقابلہ کر سکدی نہیں کر سکدی حضرات و حاضرین اس دور دے اندر کامیاب نبی دے صحابہ
آج دے دور دے اندر کامیاب جنہوں نبی دی سنت مل گئی، نبی دا طریقہ مل گیا، نبی دا منہج مل گیا، نبی دا دین مل گیا، صحابہ دا راستہ مل گیا، او لوگوں کل قیامت والے دن سب تو بڑا کامیاب بندہ او ہوئے گا جنہوں نبی دی سفارش مل گئی، نبی دی شفاعت مل گئی، جنہوں نبی پاک بازو تو پکڑ کے نال جنت وچ لے جان، اس تو بڑا کامیاب ہو سکدا نہیں ہو سکدا۔ ساریوں تو بڑا کامیاب ترین وہ شخص ہے جنہوں قیامت والے دن نبی پاک دی قربت، نبی پاک دا ساتھ مل گیا۔ آؤ جے اسی لوگ چاہنے ہیں مالکا دنیا تو تے جانا ہی جانا ہے، کل قیامت والا دن ہوئے، تیرے نبی دا حوض لگیا ہوئے، تیرا نبی تیرے سامنے سجدے پہ کے اینا لوگاں دا ایک ایک دا نام لے کے اللہ سونیا تیرے سامنے درخواست کر دے وے کہ مالکا اے میرے نے اینا کولو حساب و کتاب نہیں لینا، سونے حضور دے نالی رب دی جنت اندر پہنچ جائیے۔ اللہ سانو ساریانو اے مقام عطا فرما دے وے، نبی پاک دا ساتھ نصیب فرما دے وے۔ آؤ نبی پاک دے نال قیامت والے دن کیویں ہوواں گے، ساتھ کیویں ملے گا، عمل چند میں تانو یاد کرانے نے اور یاد کر کے لے جایا جے بھلے آجے نان۔ ساریاں تو پہلے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دی لال شاہی امم سلطان مدینہ آقا دو جہان اعلان فرمایا، مسند احمد دی روایت اللہ دی نبی فرما دینے ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ۔ ساری کائنات دے امام پیغمبر نے فرمایا او دنیا کائنات اندر بسن والے او لوگو جیڑا بندہ اس دنیا دے اندر رہندیاں ہویا کثرت دے نال میرے تے درود پڑے گا، فرمایا کل قیامت والا دن ہوئے گا او تے میں محمد دا ساتھی بن جائے گا۔ درود پڑھنا بڑی عظمت والا، بڑی شان والا، بڑے مقام والا، بڑے مرتبے والا عمل ہے۔ آؤ نا میں چند حدیثاں تھوڑے وقت دی اندر سنا دیاں۔ پہلی حدیث ہے اللہ دے نبی فرما دے جیڑا بندہ درود پڑھے گا فرمایا اس بندے نو میری قربت مل جائے گی۔ دوسری حدیث ہے جیڑا بندہ اللہ دے نبی فرما دے نے میرے تے ایک باری درود پڑھے گا اللہ او دے تے 10 رحمتاں نازل کر دین گے، اللہ او دے 10 گناہ معاف کر دین گے، اللہ او دے 10 درجے بلند کر دین گے۔ تیسری حدیث ہے فرمایا او دنیا کائنات اندر بسن والے او لوگو جیڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا سمجھو او بندہ جنت دا راستہ بھول گیا۔ فرمایا جدے سامنے میرا نام لیا گیا انہیں میرے تے درود نہ پڑھیا، فرمایا اس تو وڈا کنجوس کوئی نہیں، اس تو وڈا بخیل کوئی نہیں۔ او دنیا والے او اللہ دے نبی کریم نے فرمایا جدو بندہ اللہ دے کولوں دعا کر دائے جس دعا دے اندر میں محمد درود نہ پڑھیا جائے فرمایا او دعا اتنی دیر تک معلق رہن دیئے اللہ دے ہاں شرف قبولیت دے نال نوازیا نہیں جاندہ جب تک میرے تے درود نہ پڑھیا جائے۔ ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان فرمایا او لوگو جڑا بندہ 10 باری صبح میرے تے درود پڑھ دائے 10 باری شام میرے تے درود پڑھ دائے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ دے ہاں سفارش کر کے اس بندے نو میں نال جنت وچ لے جاواں گا۔ 10 باری صبح 10 باری شام میں تے کہنا چاہنا او دنیا والے ہو جڑا بندہ کہندا ہے میریاں پریشانیاں نے او نبی پاک تے درود پڑے پریشانیاں مک جان گیاں، او نبی پاک تے درود پڑے دکھ غم مک جان گے، جڑا رزق دی تنگی دے متعلق پریشان ہے او نبی پاک تے درود پڑے اللہ فراوانی عطا کر دے گا، جڑا بندہ اولاد تو پریشان ہے اولاد نہ فرمان
نے او کثرت دے نال نبی پاک تے درود پڑھے اللہ اولاد نو تابعدار بنا دے گا جڑا بندہ کہندا ہے مینوں عزت مل جائے مقام و مرتبہ مل جائے او نبی پاک تے درود پڑھے عزت مقام مرتبہ مل جائے گا او لوگو جڑا بندہ کہندا ہے نبی پاک دا مینوں خواب اندر دیدار مل جائے اللہ دی نبی کریم علیہ السلام تے درود پڑھے کثرت دے نال پڑھے نبی پاک دا دیدار نصیب ہو جائے گا جڑا بندہ کہندا ہے کل قیامت والا دن ہوئے تے مینوں قیامت والے دن نبی پاک دا ساتھ مل جائے او نبی پاک تے کثرت دے نال درود پڑھے او بیلی یا درود دیاں محفلاں سجایا کرے او بیلی یا درود دیاں محفلاں سجایا کرے دن راتی سونے تے درود پہنچایا کر او بیلیا درود دیاں محفلاں سجایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر صدرن گیاں تیرے گھر خوشحالیاں رب بھیجدا دروداں دیاں ڈالیاں رب بھیجدا دروداں دیاں ڈالیاں پیار میرے آقا دا سینے وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے جھکی ایک رین نو مدینے وچ ہووے جھکی ایک رین نو مدینے وچ ہووے صدا تک درواں میں رحمتاں حالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں آؤ نہ غور کرے آجی مسلمانوں ساری کائنات دی امام پیغمبر آمینہ دلال شاہی امم سلطان مدینہ دا ایک یار جدا نام ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی کریم دے کول آئے آکے پوچھ دائے سونیوں میں تا دعا کرنا اللہ دے کولوں التجا کرنا سونے میں بھوب جی میں ایک حصہ تاڑے تے درود پڑھنا ماں اور میں 3 حصے اپنے واسطے دعاواں کرنا اللہ دے نبی کریم فرما دینے او میرے صحابی ایک گل ٹھیک ہے جو اور زیادہ درود پڑھیں تے تیرے لی اور بہتر ہو جائے جی اور زیادہ درود پڑھیں تے تیرے لی اور زیادہ بہتر ہو جائے کہندہ سونیوں ادھی دعا کرانگا ادھا درود پڑھانگا فرمایا ٹھیک ہے جی اور زیادہ پڑھ لیں تے تیرے لی اور زیادہ بہتر ہو جائے نبی پاک دا یار کہندے سونیوں 3 حصے درود پڑھانگا ایک حصہ دعاواں کرانگا فرمایا اور زیادہ پڑھ لیں تیرے لی اور زیادہ بہتر ہو جائے نبی پاک دا یار کہندہ ہے سونے محبوب جی ہاتھ اٹھا دیاں گا اللہ پاک دے سامنے رب دا بوا کھڑکا دیاں گا لیکن سونے محبوب جی اپنے لئے کچھ نہیں منگاں گا تاڑے تے درود ہی پڑھدا جاواں گا اللہ دے نبی کریم غور کرے آجے آپ نے فرمایا او میرے صحابی جے تویں میں کریں گا تکفا ہموں کا ویغفر لک ذنبوں کا پھر اللہ تینوں کافی ہو جان گے تینوں منگنا نہیں پوے گا اللہ آپ ہی تیرے دکھ دور کر دین گے اللہ تیرے غم دور کر دین گے تے ساری زندگی دے اللہ تیرے گناہ بھی معاف کر دین گے جے کثرت دے نال تو درود پڑھدا رہے ہو اور ویکھو نا لوگو ایک
کھجوراں دے باغ دے اندر اللہ دے نبی کریم تشریف لے گئے ایک کھجوراں دے باغ دے اندر نبی پاک سجدے دی حالت دے اندر نے اتنا لمبا سجدہ کیتا نبی پاک دے یار حضرت عبد الرحمن ابن عوف نبی پاک نو لب دیاں میرے حضور علیہ السلام دے پیچھے چلے گئے کھڑے رہے انتظار کیتا محبوب کدوں سر اٹھاون میں محبوب دا دیدار کراں اتنا لمبا سجدہ حضرت عبد الرحمن ابن عوف ایک لمبا وقت کھڑے رہے جدو نبی پاک نے سر اٹھایا آپ دی پیشانی تے مٹی بھی لگی ہے آپ دے آنسواں دے نال زمین تر ہو چکی ہے او دنیا کائنات اندر بسن والے ہو اللہ دے نبی کریم اتنا لمبا سجدہ پہ کر دے حضرت عبد الرحمن ابن عوف کہنے لگے سونے محبوب جی تساں آج اتنا لمبا سجدہ کس گل دا کیتا ہے سانو بھی دستو مینوں تے خطرہ لاحق ہو گیا سی تسی اتنا لمبا سجدہ پہ کر دے ہو تسی ساری نہیں اٹھا رہے اللہ دے نبی کریم فرما دینے او میرے صحابی آسمانہ تو جبریل آئے سن میں نو خوش خبری دے کے گائے نے سونیوں تاڑا جیڑا بھی امتی تاڑے تے ایک واری درود پڑے گا اللہ فرما دینے اسیو دیتے رحمتاں دی بارش کر دے مانگے شکرانے دے طور تے میں سجدہ بیاں کردہ سن اور لوگوں درود پڑھنا کیڑا ہے فرمایا 10 واری صبح 10 واری شام اللہم صلی وسلم علی نبی کی نا صبح شام دے اسکار دی فلیکس دے اندر اے درود موجود ہے اللہم صلی وسلم علی نبی کی نا اے 10 واری درود پڑھنا ہے اور لوگوں جدو نبی پاک دا نام آئے پھر صلی اللہ علیہ وسلم پڑھنے سنن ابی داؤد دے اندر 5 مرتبہ اے نبی پاک تے درود نبی دے صحابہ نے نام لیندیاں ہویاں پڑھیا مختلف احادیث دی کتب دے اندر حوالے موجود نے کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ نے پوچھیا سونے محبوب جی کیڑا درود پڑھیے سلام دا پتہ چل گیا ہے جدوں اسی نماز میں تشہد بیٹھنے ہیں اسی تاڑے تے سلام بھیجنے ہیں درود کیڑا بھیجئے ساری کائنات دے امام پیغمبر آمین دلال شاہی امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا قولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید نبی پاک فرما دینے آ درود پڑھنا ہے اور میں تاڑا دل دکھان نہیں جے آیا بڑی محبت نال تانوں واضح دسنا چاہنا اور درود او پڑھو جڑا نبی نے خود فرمایا ہے یا نبی پاک دے صحابہ نے پڑھ کے دکھایا ہے معاشرت اندر بہت سارے درود نے اور جنہ دا کوئی ثبوت نہیں کوئی حوالہ نہیں اے درود ماہی ہے اے درود لکھی ہے اے درود تاج ہے اے فلائیں اے فلائیں اور فیصلہ آبادی بھی درود ایک مشہور ہے اور لوگوں آؤ ایک ایک کام اس نبی دی سنت دے مطابق کرنا ہے جس نبی نے قیامت والے دن ساڑی سفارش کر کے سانو جنت وچ نال لے جانا ہے غور کرے جی مسلمانوں توجہ فرمایا جی ساری کائنات دے امام پیغمبر فرما دینے اس دنیا دے اندر کثرت نال درود پڑھنا تہاڈا کام ہے کل قیامت والے دن بازو تو پکڑ کے نال جنت وچ لے جانا میں محمد دا کام ہے نبی پاک دا ساتھ
درود ویسے بھی لوگ گنگنا دے رہندے کچھ پڑھ دے رہندے او یار جے حضور تے درود پڑھ لیں گے تے کڈا فائدہ ہوئے گا ویکھو نا نبی پاک علیہ السلام تے درود پڑھ لیں گے نعت پڑھ لیں گے کتنی عظمت والی بات ہے نبی پاک دا گیت نبی پاک دے ترانے گا لواں گے کتنی عظمت والی بات ہے مکے اللہ دا ڈر تے خوف دل وچ پیدا کرو متقی بنو نیک بنو گناہ چھڑ دیو بے حیائیاں فحاشیاں نافرمانیاں منکرات و منہیات ختم کر دیو چھوڑ دیو ساری کائنات دے امام پیغمبر آمینہ دلال شاہی امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا تسی متقی بن جاؤ تسی نیک بن جاؤ فرمایا لوگاں دی اندروں عزت والا مقام والا مرتبے والا ہوئے جڑا بندہ اللہ کو ڈر دے جدے دل وچ رب دا خوف ہے جدے دل اندر اللہ دا ڈارے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا اتق اللہ حیث ما کنت اے حضرت انسان تو جتھے بھی ہوئے اللہ کو ڈر دارے فرمایا یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر اللہ رب ذوالجلال فرما دینے اللہ دے ہاں عزت والا او ہوئی انسان فرمایا جڑا اللہ کو ڈر دائے جدے دل دے اندر تقوی اللہ دے ہاں مقام و مرتبے والا او ہوئی بندہ او دنیا والے او غور کرے آج ڈر جاؤ اللہ دے کولوں جے کل قیامت والے دن نبی پاک دا ساتھ لینا اور تیسرا عمل غور کرے آج ساری کائنات دے امام پیغمبر نے فرمایا من آلا جاریت حتی تبلغا جا یوم القیامتی انا وہوا وزم اصحابیہو فرمایا جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں تا فرما دیتیاں اور انہیں بیٹیاں دی اچھی پرورش کی تھی بیٹیاں نال حسن سلوک کیتا بیٹیاں نال اچھا رویہ بنایا فرمایا لوگو میں محمد ضمانت پہ دینا کل قیامت والا دن ہوئے گا او بندہ میں محمد دے نال ایویں ہوئے گا جی میں دو انگلیاں نال نال ہوندیاں نے جی میں دو انگلیاں نال نال ہوندیاں نے دوسری حدیث بے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں تا فرمائیاں انہیں 3 بیٹیاں دی پرورش کی تھی انہاں دے بارے اللہ کو ڈر داریا انہاں دی نیک تربیت کی تھی اللہ دے نبی کریم فرما دینے او لوگوں میں ضمانت دینا کل قیامت والے دن اے بندہ جنتی ہوئے گا ایک بندہ کھڑا ہو گیا کہندہ ہے سونےوں جنوں 2 بیٹیاں ملیاں ہومن فرمایا او بھی جنتی سونےوں جنوں 1 بیٹی ملی ہوئے اللہ دے نبی کریم فرما دینے او بھی جنتی لیکن شرط بے بیٹیاں دی اچھی تربیت کرے اور دنیا کائنات اندر بسن والے ہو ویکھو نا جیڑیاں بیٹیاں ہوندیاں نے اے تے جہنم دی آگ کولوں بچن دا ذریعہ نے صحیح مسلم شریف دے اندر لکھے آئے ام المومنین حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے اللہ دے نبی کریم کارند
اندر موجود کوئی نہیں تے جناب ایک عورت آ گئی ہے نبی پاک دے گھر دے اندر اے بیوہ عورت ہے اے دا خامد فوت ہو چکے ہے دو چھوٹیاں چھوٹیاں یتیم بچیاں نال لے کے آئیے آ کے کہیں دیئے نی عائشہ اے نبی دا گھرانا ہے اے میریاں بیٹیاں نے انہاں دا باپ فوت ہو چکی ہے نی عائشہ کئی دن ہو گئے بھوک نے بڑا ستایا ہے انہاں کول کھان واسطے شے کوئی نہیں او لوگوں پھر جان دیو نا جے بچیاں نو بھوک لگی ہووے جے بچیاں نو تکلیف ہووے تے ماں کنی پریشان ہو جاندی ہے باپ کنا پریشان ہو جاندا ہے ماں تے اوہی ہوندی ہے جڑی کہ اپنے لقمے منہ وچوں کڈ کے بچیاں نو کھلا دیندی ہے او جے باپ فوت ہو جائے ماں محنتاں دیہڑیاں کر کے مزدوریاں کر کے اپنے بچیاں نو پال لیندی ہے اج نوجوان کہندے نے لو اے ماں تو ساڈے لئی کی کیتا اے ابو تو ساڈے لئی کی کیتا او کملیا تینوں کی پتہ ہے تیرے باپ نے تیرے واسطے کی محنتاں کیتیاں او پوری زندگی دی ڈاکومنٹری نہیں چل سکتی ورنہ تیریاں کھیاں دے سامنے لے آندی جائے اور جس باپ دے بارے اج تو گلاں کرنا ہے جس ماں دے بارے اج تو گلاں کرنا ہے تینوں کی پتہ ہے اے عورت کہندی ہے اماں جان میریاں بیٹیاں نو بھوک نے بڑا ستایا ہے جے کچھ کھانے واسطے ہے تے دے دے اماں جان اٹھیاں نے انج کر کے پورے کر دی تلاشی لئی او نبی دا گھرانا ہے ویکھے آجے ایک روایت اندر آندا ہے 2 کھجوراں ملیاں نے ایک روایت اندر آندا ہے 3 کھجوراں ملیاں نے بچی نو کھلائیے حضرات جدوں تیسری کھجور کھولی ہے خود کھان لگی ہے انہاں یتیم بچیاں نے ہاتھ کر آخری عمل میں سنا کے اپنی بات ختم کر دیا اور لوگوں غور کرے آجے معذرت دے نال 2-4 منٹ وقت اتے بھی ہو جائے توجہ کرے آجے لوگوں اللہ دے نبی کریم فرماندے نے بخاری شریف دی حدیث فرمایا آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا جس بندے نے یتیم دی کفالت کی تھی کل قیامت والے دن اللہ دی جنت دی اندر میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلیاں نال ہوندیاں نے اللہ دی یتیماں نال پیار کرو ہاں جدوں کسے دا باپ فوت ہو جاندا ہے تے جناب سارے ہی حوصلے دین والے آکھدے نے او پتری غم نہ کریں اسی تیرے نالاں تے دن 4 گزر دے نے ہر بندہ ہی منہ موڑ لیندا ہے او یار اس معاشرے دے اندر یتیم نمانیاں نال پیار کریں حدیث سنا دینا تینوں کیویں مقام ملے گا فرمایا ارحم الیتیم نبی پاک دے کولوں سوال کیتا ہے میرے نبی دے یار نے آ کے پوچھدا ہے سونے محبوب جی دل بڑا سخت ہو گیا ہے اج بھی کئیاں دے دل بڑے سخت نے نہ انہاں نو باپ دی حیا نہ انہاں نو وڈے چھوٹے دی تمیز نہ جناب والا انہاں نو دین دی بات کوئی نصیحت قرآن دی آیت حدیث اثر کرے دل پتھر ہو گئے میرے نبی دا یار کہندے سونیوں دل پتھر ہو گئے مال اللہ نے بڑا دیتا ہے پر برکتیں کوئی نہیں نبی پاک فرماندے نے او میرے صحابی ارحم الیتیم وامسح راسہ وَأَطْعِمْهُ مِنْ طَعَامِكَ یتیماں نال پیار کریا کر انہاں تے شفقت والا ہاتھ رکھیا کر اللہ تے نبی فرماندے نے انہاں نو کھانے کھلایا کر اللہ تیرا دل بھی نرم کر دین گے اللہ تیرے مال وچ برکتاں پا دین گے آؤ نا شعب الایمان ایک حدیث دی کتاب دی بات سنا دیا حضرت سیدنا اکرمہ شہید ہو گئے
اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک دن مدینے دے ایک راستے تے چل دے پے نے. غور کریا جے بڑی توجہ طلبات میرے نبی پاک نے ویکھیا ایک چھوٹا جہا بچہ ہے ایتھے کھڑا روندا پیا ہے, اکھیاں وچوں آنسو بہاندا پیا ہے, بڑا پریشان جہا لگدا ہے. میرے غم خار نبی دے دل نو تکلیف ہوئی. میرے سونے محبوب رک گئے, اس بچے نو اٹھایا ہے, اللہ دے نبی کریم نے سینے نال لایا ہے. او دکھیاں دے دکھڑے انہاں دا مداوا میرے سونے پیغمبر اٹھا کے پوچھ دے, او میرے بیٹے کیوں پیا رونا ہے؟ اے بچہ یتیم ہے. اے کہندا ہے اللہ دے نبی جی میرا باپ اقربا شہید ہو گیا ہے, میں یتیم ہاں. سونے محبوب جی جدوں دا ساڈے ابا جان شہید ہو گئے گھر وچ غربت آ گئی, محتاجگی آ گئی. میرے چھوٹے چھوٹے پین پائی نے, میری امی جان بھی بڑی پریشان ہے. سونے محبوب جی کئی دن ہو گئے اساں کھانا کوئی نہیں کھادا. او یار جے کوئی یتیم آوے تے بوے تو خالی واپس نہ موڑی. کہندا سونیو میری امی جان ساڈی وجہ تو بڑی پریشان ہے, کئی دن گزر گئے کھانا ہی کوئی نہیں کھادا. امی جان دے آنسو نہیں ویکھے جاندے. او یار ماواں کیویں پال دیاں نے بچیاں نو, ذرا سوچو تے صحیح نا. اے ماں پریشان ہے, اے بیٹا پریشانی نو ویکھ کے گھر وچوں باہر آ گیا ہے. ماں دے آنسو نہیں ویکھے جاندے, ماں دا دکھ نہیں ویکھیا جاندا. اے بچہ کہندا سونیو میرے ابا جان جدوں دے شہید ہو گئے ساڈے گھر دی صورت حال وے, ہائے میں قربان جاواں میرے حضور دا کلیجہ پھٹیا. میرے حضور نے سینے نال لایا, میرے نبی پاک دیاں اکھیاں چوں ایک گل سن کے آنسو بہ پے. اللہ دے نبی کریم فرماندے نے او یار بشر خوش ہو جا, نہ رو بشر نہ رو. او میرے غم خار نبی وفارنار نبی کہنے لگے او بشر تیرا کی خیال ہے, آج تو بعد عائشہ تیری ماں ہوئے گی, میں محمد تیرا باپ ہواں گا. تیرے گھر دی کفالت تیرے گھر دے اخراجات ساڈے ذمے ہون گے. او لوگو یتیماں نال پیار کریا کرو, جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جناں دی مائی. اللہ باج یتیماں تائیں آس امید نہ کائی. او ماواں والے ہاں بچے پیدا ہوندے نے ماواں فوت ہو جاندیاں نے. او یارو کیویں پالدے نے بچے, ماواں والے گودی لیٹن. آمنہ ٹر چلیاں مینوں تے ویکھنا ہی نصیب نہیں ہویا, او دیکھنا اسانو نصیب نہ ہویا. میرا سونا محمد 5 سال جی دی عمر ہے, جنگل بیابان دے اندر سفر دے اندر اپنی ماں دے کول بہ کے روندا پیا ہے. او لوگو یتیماں نو پوچھو یار جنہاں دیاں ماواں ٹر گئیاں تے جدی ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں, ہائے میں قربان جاواں. او دیکھنا اسانو نصیب نہ ہویا, تیرا بخت بلند ستارہ او دیکھ نہ سکیا پیاری صورت تیرا باپ پیارا. او دیکھ نہ سکیا پیاری صورت تیرا باپ پیارا. تے ماں فوت ہو رہی ہے, دنیا تو جاری, پتر لی دعاواں بھی کر دیے. عمر تیری وچ برکت ہووے, بہت دعا فرمائی. عمر تیری وچ برکت ہووے, بہت دعا فرمائی.
اکھیں چم چم ہنجو رون تے نیند موت والی آئی مکہ دور تے دور مدینہ خبر کسے نو نہ کائی او وچ پردیس مقدراں والی اے بات برابر آئی میت دے کل بیٹھا رووے رب دا رسول غفاری اپنی ماں دی میت کول سونے محمد بیٹھے ہوئے نے جنگل بیابان او میت دے کل بیٹھا رووے رب دا رسول غفاری اکھیں چھم چھم ہنجورون تے ٹر گئی ماں اج پیاری فرمایا یتیماں نال تسی محبت کرنی ہے جنت وچ میرے نال ایویں ہوو گے جویں دو انگلیاں نال نال ہوندیاں نے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے یہ 4 عمل یاد کر لو جے جنت وچ حضور دے ساتھی بننا ہے